سلام یا حسین علیہ الصلوۃ والسلام۔ دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ، حتی تسکنہ ورزقتہم و تمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ الصلاۃ والسلام۔ نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد، اجل فرجہم وسہل مخرجہم۔ کریم اللہ عظمت سیدہ صلوات اللہ علیہا دا صدقہ، ولی الامر علیہ السلام بقیت اللہ العظم، شہنشاہ معظم امام العصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ الہی آمین۔ بے نیاز اللہ اہل بیت نبوت دی عزت و عظمت دا صدقہ سلسلہ اذانوں اپنی عزت و عظمت والی بارگاہ وچ شرف قبولیت عطا فرما۔ جو مومنین علیلن مریضن مالک شفائے کاملہ عطا فرما۔ جو بے اولادن حضرت سخی باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے فرزند عطا فرما۔ کریم اللہ جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ سید کامران عباس کاظمی صاحب دے والد آئی سی یو ایچن، ایک اور مومن دی دعا بھائی ذمہ لائی برین ہیمریج دی مریضن، اس دن دی غربت دا صدقہ مالکنا مریضن شفا عطا فرما۔ بادشاہ اللہ مظلوم کربلا دے آخری سامان دا صدقہ، بادشاہ علی اکبر دے وسط شہر دا صدقہ، جنہ ماتمیاں ازاداران دے زیارت دے سفر دے رستے جو رکاوٹ ہے، مالک اذن دخول کربلا عطا فرما۔ بادشاہ اللہ امام حسین علیہ السلام دی عزت و عظمت دا صدقہ آمن والے 4 دن پوری دنیا اور بالتخصیص ملک پاکستان امن و استحکام نال ازاداران و ازاداری اور ماتم کرن دی توفیق عطا فرما۔ ماتمی جلوساں دی میرا مالک خود حفاظت فرما۔ رب العالمین بحق سیدت النساء العالمین وقت ظہور حجت ناصرین امام شمار فرما۔ بعد الظہور پاک ولی الامر بقیت اللہ العظم علیہ الصلوۃ والسلام دے پاک قدمین شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر حدیث رسول ثقلین تے عمل کرو، صلوات پڑھ کے دعاواں دی قبولیت دی سند حاصل کرو۔ اونچی صلوات پڑھو۔ صلی علی محمد وآل محمد، اجل فرجہم وساہل مخرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اصغر کی جبی پر تو وفا لکھی ہوئی ہے۔ میراج دا موضوع سیداں دے گھر دا چھوٹا علی ہے۔ میں فضائل اور مصائب دی مکمل مجلس پاک اس شہزادہ معظم دے نام دی پڑھن لگا باوجی جو علی بھی ہے اور اصغر بھی ہے۔ علی کا معنی ہے سب سے بلند، اصغر کا معنی ہے صرف چھوٹا نہیں، سب سے چھوٹا۔
اب سید میں وہ شہزادہ پاک پڑھنے لگا جو سب سے چھوٹا بھی ہے اور سب سے بلند بھی ہے. 9 رجب 60 ہجری مدینہ شہر علی امیر المومنین دی پاک حویلی حضرت امراء القیس پنڈی دی پاک دھی دی پاک جھولی. آپ جی ہیں، آپ سلامت رہے. 9 رجب دی لیلہ شب چہرے تو نقاب الٹیا ستر ہی ہے. میرے علم ہے جو انہاں دنوں فضائل پڑھے ہی نہیں جاندہ، چونکہ بابا جی رون دے میں دعا منگتے رہے تسی عبادت کرتے رہے ہو. تے صرف اور صرف شہزادے دی آمد او دے بعد جتنا سنو میں شہزادے دا ذکر مصائب کراں. پاک حویلی وچ عصمت دے قرآن دی سورہ کوثر دا نزول ہویا. بھائی سلامتیاں الحمدللہ رب العالمین تواڈی حیاتی ہوئے. قرآن عصمت دی سورہ کوثر یعنی شہزادہ علی اصغر دنیا تے تشریف لے آئے. صبح دے وقت مخدرات عصمت دے پاک گھر وچ یعنی امیر ممکنات دی سیدزادہ پاک بیٹیاں دے ویڑے چ شہزادے دی آمد دی اطلاع پہنچی. بعد از نماز مغربین پاک فاتح شام عالیہ بی بی اپنیاں 2 چھوٹیاں بہناں نوں نال لا کے بس سلسلہ مبارک سہن امامت والے پاسے ٹر پئیاں. بلکہ ان جاکھاں عصمت دا مکمل قافلہ ملکہ عصمت دی قیادت سہن امامت والے پاسے روانہ ہویا. یہ معیار ہے راوی پنڈی دا سنن دا مالک راضی ہو. بنی ہاشم دے دستور آئی جوار جی ہاشمی ہمیشہ نماز دے بعد قرآن پڑھ دیا اور یہ دستور کی تھائیں چھوڑیا نہیں، چاہے وطن ہے چاہے سفر ہے. اگر مصائب نہ سمجھو تو فضیلت چرچ کردا نماز دے بعد قرآن نال اتنا پیار آئی جو جس نماز خنجر تلے پڑھی قرآن نیزے تے بھی پڑھیا. آپ کے سننے کی کیا بات ہے کہ بلا بزرگ ہیں دعا کرتے رہا کریں. امام حسین علیہ السلام اپنے پاک صحن سیدزادہ مصلی تے بعد از نماز تلاوت قرآن وچ مصروف. ایسا تواڈے کولوں بابا جی اس چیز دی نا بزرگ سیداں کولوں میں دعا لونی پیاری ستر حوالے پیا کرنا. عالیہ دا پاک قدم امامت دی حویلی چایا تے 2 قرآن اکٹھے تعظیم واسطے اٹھ گئے. اللہ اکبر. ناقد دے ہتھاں تے سامنے دونوں قرآن بلند ہو گئے. قرآن سلام کیتا، امام احترام کیتا. عالیہ بسم اللہ اپنی دونوں ہمشیراں لے کے پاک مخدومہ ٹر پہ اس حجرے والے پاسے جتھے علی اصغر ماں دی گود وچ آرام پہ کر دیا. حجرہ پاک وچ میری شہزادی دا پہلا قدم آیا تے بی بی بیٹے دے چہرے دی زیارت کر کے دوواں بہناں نوں پہ فرمیندے نے جیڑا اج جائے ایک کربلا وچ میرے حسین دی فتح دا گواہ ہے. العظمت للہ، یہ گواہ فتح حسین ہے. اللہ اکبر. اے میرے حسین دی آمد دا گواہ ہے، اے میرے حسین دی فتح دا گواہ ہے. ایک قیامت تک ہر مذہب نو دسی جو حسین حق تے آئی. آؤ میرے پتر دی عظمت دا قصیدہ بیان کریے. آپ جی ہیں عالیہ حسین دے آکھن دی دیر آئی. لاہور والی مخدومہ پاک بی بی وفا دے کردگار دی پاک ہمشیرہ جھولے دے قریب آ کے شہزادے نو اٹھا کے اپنی جھولی اچ پا کے پیشانی چم کے پیا دن اصغر کی جبی پر تو وفا لکھی ہوئی ہے. ایتھوں شروع کیتا ہی نا. پھر چھوٹی سین کم نا تسا جان دے ہو میں اسماعیل مولا ممبر پاک تو تلاوت نہیں کردا. پھر بابا شیخ صاحب جی چھوٹی مخدومہ اگے ودے
علی بادشاہ دی چھوٹی تھی اگے جا کے پیا دن تساں کہ اصغر کی جبیں پر تو وفا لکھی ہوئی ہے، ذرا غور کرو، اب روح ہے کہ اماں کی دعا لکھی ہوئی ہے. بھئی کیا کہنے سے یا علی علیہ السلام، اصغر کی جبیں پر تو وفا لکھی ہوئی ہے. دوسری سینڈ فرمایا اب روح ہے کہ اماں کی دعا لکھی ہوئی ہے. پھر اگے ودن جی فاتح شام بی بی پتر نو لے کے پیا دن تسا متھا چومیا تے ہاتھوں کی لکیروں کو ذرا غور سے دیکھو، اسلام کے دشمن کی قضا لکھی ہوئی ہے. آپ جیتے رہے. مالک ہاتھ کربلا دے والی دی مزار نال مسکرا میں تواڈی دعا میں آئی. مالک بولے سے 4 سطر مزید پڑھیے اور پھر دکھ دی داستان پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے. پڑھ کے دیکھو، انتہائی مشکل سطرہ بابا جی، انتہائی خوبصورت نتیجہ. موضوع علی اصغر پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے، ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے. آپ سلامت رہیں. پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے، ورنہ آنکھوں کا فائدہ. ایک مرتبہ پھیرا کہاں، ایک مرتبہ میرے نال بابا جان پھر دوہراؤ. پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے، ورنہ آنکھوں کا فائدہ کیا ہوتا ہے. فرمائیں دن ہوتا مرحب تو کچھ مزہ آتا. مرحب وہ جنگ جو آئی جائیں علی امیر نال جنگ کی تھی، سامنے آیا علی نال لڑیا، اسے پھر بھی کوئی طاقت آئی جڑے بڑے علی نال جنگ کی تھی. ہاں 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 پڑھ کے دیکھو کہ کربلا، میں نہیں آکھیا مکمل مزہ پھر بھی آندہ جو مرحب ہوندہ نا. پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے، ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے. ہوتا مرحب تو کچھ مزہ آتا، آگے اصغر کے حرملہ کیا ہے. اوہ صلوات عزت آل رسول تے باواز بلند تلاوت فرما. صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم. ضمانت فتح حسین شہزادہ علی اصغر. ہاں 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 ایو مظلوم سید زادہ جن دی پوری زندگی سفرج گزر گئی. ارباں دفعہ بسم اللہ کریے. تساں بزرگ میں دعا منگنی شروع کیتی ہے تے تساں رونا شروع کیتا ہے. کربلا تسلسل نال زوار جی سنن دا نام ہے. خلیل بھائی بابا جی اج ہے میں کل تک کوشش کیتی ہے جو قربانیاں دا سلسلہ سنا کے میں تو کربلا دے داخلے تک ہر بات سنا کے کوشش میری یہ آئی جو اج دسیے. اج میں پیاس پڑھن لگا صغیر دی. یہ ہے روحانیت الحمدللہ. جنہاں علم چ اج کے تاریخ محرم دی بائی پہ دن 6 محرم اج حضرت عباس دریا دی من تو دیگر لے بہنا دے خیمے پٹ لے سن. اج تو پیاس دا امتحان شروع ہو گئے سی. میں کہ علی اصغر بادشاہ دی پوری زندگی سفروں چ گزر گئی. 9 رجب دنیا تے آئے، چاچا جی 28 رجب وطن تو ٹر پے. ودا محرم تائیں تیر لگدیاں تائیں علی اصغر نو وطن دی آس مک گئی. اج تو لے کے 9-10 محرم تک سلسلہ شہادتاں دے بیان دا، کربلا دیاں قربانیاں. بابا جان بسم اللہ. سلام ہے تھانوں. میں انتظار چاہیے آؤ تے میں مضمون شروع کراں. میرا مرشد میرا سردار، میں اللہ میں پاک سخی دی بارگاہ میں خوشامد کرن لانتی ہوں. رات پوری رات عبادت کرن دے بعد صبح پھر صف بچھا کے آ کے بہ جانا. میں باب الحوائج شروع کیا کردہ.
اپنی اج ایک سب تو مشکل دعا ذہن وچ رکھ کے تے 6 مہینے دی صغیر دی شہادت سنو. لاشاں کربلا وچ حسین دوپہر تک پہنچائیں، کم از کم 71 جنازہ تے کسے بھی لاش تے رسول دے پتر نہیں آکھیا میں غریب ہاں. یہ ماحول چاہیے مجلس پاک واسطے. نہیں فرمایا میں غریب ہاں، بس ایک لاش آئی کل پرسوں پڑساں جیڑی چائی بھی کوئی نہ تے جیندے کول بہ کے آکھیا لوگو ہن میں غریب ہاں. اللہ اکبر اللہ اکبر. وہ لاش ہے علمہ والے سردار دی. جدہ دریا دے کنارے بہنا دا مان لہ گیا وات لکھاں دے ہاتھ وچ بہ کے 3 واری آکھیا نے لوگو ہن میں غریب ہاں. حل من ناصر دی صدا کائنات سنی، فوجی ملائک سنی، جنہ سنی، چرند پرند حیوان سنی، پردے داراں سنی، جھولے چلی اصغر سنی. جدہ تیسری دفعہ بابے آکھیا نا میں غریباں پینگے چو الٹ کے زمین تے آئے، ایک ہاتھ زمین تے رکھ کے دوسرا میدان الودایا، خشک تالو نالو مشکل زبان جدا کر کے تے علی اصغر آکھے کوئی نہیں ریا تو میں اصغر حاضر ہاں. بابا میرے جیندیاں غریب نہ صدا میں تیرا چھوٹا پتر حاضر ہاں. اے منظر ویکھ لے علی اصغر دی ماں پیگے چ نہیں زمین تے پتر نو اٹھایا نہیں، چاچا جی پینگے چ لٹایا نہیں، بی بی تیز قدم نال قنات والے پاسے ہیں، حضرت فضا ویدے بیٹھے ہیں امام حسین والے پاسے. ہن میدان وچ کیڑی حالت، سر تو پیراں تائیں سارے حسین زخمی، عباس دے بعد ساریاں فوجاں غریب نو مارن والیاں، ذوالفقار تے زخمی پیشانی دی ٹیک لا کے سبوحن قدوسن ربنا و رب الملائکۃ والروح دی تسبیح. ہن حضرت فضا کی انداز اپنائے، چادر بلند. حسین تسبیح پڑھدے پڑھدے ایک دفعہ ویدن علی اکبر دی لاش والے پاسے، پھر مڑ کے ویدن فکر اکبر نالو جیڑی چیز زیادہ پیاری ہے وہ ہے بہن دا خیمہ. میں رک رک کے ٹھہر ٹھہر کے حوصلے نال تاں پیا پڑھدا جو بابا جی سلسلہ آزادیاں تھوڑیاں مکانا باقی ہیں. راول پنڈی جتنا رو سکے میں اگلے دن اتنے مسائب غریباں دے سناواں، کیونکہ بابا جی ماتمی نوح خان اتنے مولا دے مدا خان اسے واسطے سدن جو میرا وطن راج کے غریباں نو روے. آؤ آج ایک ماتم دا وین کرنے رل کے ماتم بھی کرنے تاکہ اس مجلس دے بعد بھی ماتم داری بھاویں تھائیں بیٹھے بھی ہو جائے، تھوڑی جی ہوئے تے مجلس دی تکمیل لازمن ہوئے. انہیں مظلوم چاہیے نا پیشانی علی اکبر نو ویکھیا تے پھر مڑ کے خیمے دا در ویکھیا تے ماں دی کنیز دی چادر نظر آئی. اسے ذوالفقار دا سہارا لے کے مسافر اوکھے اٹھ پے. بابا جی لڑکھڑاں دے قدم، سر تو پیراں تک لڑدا ہویا خون، زخم زخم. میں کروڑ زندگی قربان کر دے ماں سامنے آ کے بڑی مشکل نال فضا دے سامنے رک کے تے مسافر فرمایا اما میں بڑے مشکل ویلے تسا اشارہ کیتا ہے، اما جڑا کچھ دیر پہلے ٹھٹریا ہی نہ ہون میں او حسین نہیں. مرحبا مرحبا مرحبا. جیو میرے شہنشاہ دے ماتمی تے آزادار، جیو مظلوم نال ہنجوں دی وفا کرن والے. کوشش کرے کرو ایک جنہ ہتھاں چ رومال انہاں یہ رومال رکھ دیو، شرما کے نہ رویا کرو. دوسرا ہے جدہ آنسو لڑدا انہوں تیرے رومال دی ضرورت نہیں ہوندی. تیری اس ہانج واسطے جنت چھوڑ کے مجمع چ حسین دی ماں آندی ہے. جہاں پتر بہت زخمی ہے تیرے آنسو پتر دا مرہم بنا کے واہ واہ.
آفرین مرحبا اجرکم من السیدہ اجرکم من الحسین جنتی جو رومال لے آندے اور تیسرا فرمان معصوم ہے جو میں کردہ نا آنسو لڑے تینو چہرے تے ملیا کرو ماشر والے دہاڑے تیرے چہرے تو وہ روشنی اٹھی سی جو میلاں تو فرشتے آکسن راہ دے ہو حسین دا رومن والا پہ آندا ہے. میں بسم اللہ کرنا پھر جائے گا سرکار اسا مکان دینی ہے تو اسا سجدہ چھڑنی ہے. اما میں نے مشکل اچھا بندہ زندگی دے کسے حصے چاہتا جی ہوئے بچپن لڑکپن جوانی بڑھاپا تے دکھ آ جائے دکھ لے شریفہ نو ماں یاد آندی ہے. اللہ رشتہ ہی ایسا بنائے لفظ اما بے ساختہ غیر ارادی زبان تے آسی اما اپنی ماں اکھاں دے سامنے شہید ہو گئی پالن علی ماں دے سامنے پیا دن اما میں نے بڑا مارے نے اما میں سار تو پیروں تک سارا زخمی ہاں اور اچھی آئے کر سکو تو حسین پیا دن اما میں نے انہاں ہی مارے ہے جنہاں کدی کسے نو نہ ہی مارے ہاں. آفرین مرحبا اجرکم اللہ. اما میرے بدن دیاں تارا ترٹ گئیاں اما واہ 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 مرحبا اجرکم اللہ. صدقے بھائی اما میرے وجود دیاں تارا ترٹ گئیاں اما میں سارا زخمیاں اما باہر لکھا فضا حضرت نور العین والے لکھے حضرت امام حسین او گل کی تھی جو فضا زمین تے ڈھے پئی اولے اولے کلے آدن اما باہر لکھاں دی فوج کوئی بندہ ہی ہو جائے نہیں جدہ ہاتھ ہوئے تے اس میں نام آ رہا ہوئے. اما میں سارا زخمیاں میں بسم اللہ کراں میں 1000 مرتبہ بسم اللہ کراں اما میں سارا زخمیاں شالہ جی وہ پہ اما میں سارا زخمیاں اما میں بڑے مشکل ویلے یاد فرمائے کئی مرتبہ لفظ اما دا تکرار کیتا فضا ماتم کر کے آدھی آج افسوس ہوئے نہ منگی ہوئے نبی تو زندگی میں تو ان مصطفیٰ دی مور تے ڈٹھا میں تو ان سیدہ دی گودے چ ڈٹھا شالہ جی وہ پہ حسین میں تو ان جبریل دے پران تے آرام کر دے ویکھیا میں اس حالت جو ویکھن واسطے جیندی رہی میں نہیں بلایا او علی اصغر دی ماں خیمے چ یاد کیتا ہے. صدقے بھائی صدقے بھائی صدقے ٹر پہ مسافر ہون تھوڑے جیڈے زخمیاں او جی میں انہاں اکھاں نال پڑے جدوں حسین علی اصغر نو چان آئے نا اتنے زخمیاں جو پیراں دیاں تلیاں تے ہی زخم لگے ہوئے ہیں تھوڑے پیر زخمیاں پتر نصیب ہونے بزرگوں قدم تیز ہوئے اور آخری سجدے تک بادشاہ حسین ہر کسے نو آتے رہن بے شک ٹر جاؤ ای تفرق حسین آتے رہن جاؤ تو جنہاں دا الست وعدہ ہی انہاں چو علی اصغر بھی نہیں گئے. شکریہ. قدم تیز ہوئے خیمے دے قریب آئے بی بی انتظار ہے بولن تو پہلے فرمایا نے علی اصغر دی ماں میرا غازی لے گیا اساں سیداں دے پردیس وچ مان مک گئے تسا تے زخمی میں بچنا میں بھی کوئی نہیں ایک پتری ایک دھی پتر چالے دھی ہے میری شام وچ ضرورت یہ توں اجازت دے میں تدھی میریاں بہناں دے حوالے اصغر چال ہے میں جیڑا زخمیاں میں علی دا پتراں میں فوج چو رستہ بنا دینا پتر لے کے وطن پیک کے لگی وہاں جو او وسدے نہیں اصغر پلیندی رویں جدہ ٹرن جوگا ہوئے میری قبر تے لیا میں واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. جدہ اصغر ٹر پوی انہوں میری قبر تے لیا میں حسین تیرے حق کے دعائیں کریں دا راسا پیران دے اتے بہ کے اپنی چادر نال پیران دا خون صاف کر کے آدھیے میں علی دی دھی تو وڈی پردادار نہیں میں تسینی دی کنیز بن کے آئیاں میرا سب کچھ ایو ہے میں اپنی غرض واسطے بلا جائی نہیں میں ذرا ہٹیں دیاں پردہ تو خیمے دے اندر آلہ منظر تو ویکھو بی بی پردہ ہٹائے بابا جی سرکار تے مخدوم امام جان دے ہن مگر ہر کسے دا صبر علی دیاں تھیاں تے پتران دے برابر نہیں ہوندا پردہ ہٹا کے ڈٹھے تو اصغر دیاں اکھاں بند ہاتھ میدانل تے ایک کی آواز میرے دیندیاں اکبر دے قاتلان دے سامنے غریب نہ صداؤ میں علی اصغر حاضر ہاں
اگے ود کے شہزادے نو خاک تو اٹھایا، چاہ کے پیا دین علی اصغر دی ماں تہاڈا پتر پیاسا ہے تے میں او شریف ہاں، جے نبی جے نانے تو کدی کچھ نہیں منگیا، علی امیر جے بابے تو، حسن جے ویر تو میں سوال نہیں، میں منگیا کدی نہیں تے اے تس ہے، جے تم آکھیں تو تیرے تس سے اصغر واسطے اکبر دے قاتل تو پانی منگا۔ اس علاقے والے گل مکی تے بی بی آدن من تربیت علی دیاں دھیاں دی، دوجا بادشاہ حسین کل ڈھلی رات لے تواڈی مخدومہ ماں دس گئی آئی اس کی میں پانی پیونا ہے تے مولا اے ذرا اصغر دے گلے تو قمیض ہٹاؤ، کیا ہے؟ فرمایا سرخ نشان، جتھے اس پانی پیونا ہے نا اتھے نشانی لگ گئی ہے، تو سائنجے لے جاؤ تواڈے دشمن بے غیرت ہیں، وہ فوج چاکسن حسین ماں تو چھپا کے آندے، ایک دفعہ پتر دے میں کر دیاں تیار، تیری ہائے دی قسم ماں پیا دی وات جین دی اولاد ہوئی، واہ بھائی واہ، بھاویں تیرا دشمنی ہویا او من ویسی انہوں ماں تیار کر کے بھیجے ہے، صدقے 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 صدقے۔ میں ایک لمحہ ضائع کیتے بغیر مصائبتاں شروع کیتے ہیں، جتنا روو اتنا میں سناواں، جس دی اولاد ہوئی انہوں آپ پہ پتہ لگ سی اس شہزادے نو ماں آپ تیار کیتا ہے، حسین بادشاہ دے بیٹا جانی ہتھاں تو لے کے جھولی اچ پا کے سر دے اتے ہاتھ رکھ کے رو رو کے بیٹھی آدھی ہے، نایاب نگینہ عصمت داتے کو میں محفوظ رکھیں دی، آج وطن ہوندا یا پیکی شاہی تیرے سارے ناز منیں دی، ان سینے نہ اللہ کیا دیئے تو جوانی چڑھ دو میرا چوٹیاں والا، واہ بھائی واہ، تین سیرے سگن دے پہندی کوئی لگ گئی نظر سکیفہ دی، آفرین مرحبا جرکم اللہ۔ پانی تے ہائی کوئی نہ، جنہ جھولیاں جڑ توڑے غلط ہاتھ چاہوے شمر دی اولاد، جنہ جھولیاں چہن نصیب ہوئے، اگر کسے بیٹی بہن دی جھولی خالی ہے، ایک دن نے اترائے وار کو سنا لے علی دا صدقہ، اللہ توڑیاں جھولیاں آباد کرے، ماں بچے دی تیاری کرنی ہوئے پہلے چہرہ صاف کریں دیا، ماں منہ دویں دیا، پانی آئی کوئی نہ، بی بی اکھیاں دی منت کی تھی، اکھیں واس پہیاں شالا جیو پہ آنسوہ نال چادر دا کونا تر کر کے پینگے جو زمین تے آن دی وجہ تو جھولے تو مٹی تے آن دی وجہ تو جیڑی مٹی آئی وہ چہرے تو صاف کی تھی، شدت دی گرمی اچ دو کمیز پوائے تے فرمایا تیر دا پانی پیسی ایک واپس لے آونا، ایک کچھ دفن کر چھوڑے، چھوٹی جی تلوار پہلو نہ لا کے مجاہد بنایا، چھوٹا جی امامہ سر تے رکھیا، اولاد ماں نو ساری پیاری ہوندی ہے، جیڑا جھولی چوے انال کوئی وکھرا پیار ہوندا ہے، ویر کیڑیاں حوصلے آلیاں کربلا دیاں ماما، جیڑا جھولی اچ آرام کردائی، جیڑا جھولی اچ کھیلدائی، اپنے ہتھی ماں اس پتر دی تات الحنک ولائی، شاد واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا جرکم من السیدہ، اے ہے کربلا، تات الحنک ولا کے پتر چاہ کے بی بی اٹھے، حسین آدن ہاں میرے حوالے کر، فرمایا ایک دفعہ بہن دے خیمے تائیں میرے نال آؤ، اگے بادشاہ ٹورے اتھے پتر چایا، خیمے دے بارو چھوٹی دھی دا ہاتھ نال نہ پیا، اگے حسین پچھے علی اصغر دی ماں نال دو اولاداں آلیہ دے خیمے چائے، زمین تے اکبر دے عباس دے بعد بہوں بیٹھے روندے ان، پاک مخدومہ سین بھرا تے برجائی نو آندہ ڈٹھا، عالمہ بی بی مقصد سنجان کے اٹھ پے، جدو بہن بھرا سامنے جڑا بندہ کوئی ایک قدہ جے عبادت شروع نہیں کر سکیا بھائی جی، بابا جی جدہ بہن بھرا سامنے ہوئے اس ویلے علی اصغر رکھیا بھرا دے ہتھاں تے، دھی دا ہاتھ آلیہ دے ہاتھ رکھ کے ایک قدم پیچھے ہٹ کے دیئے مقدر علی دی نو بنایائی، قسمت نال اس گھارے چاہیے ہم اللہ دو موتی عطا کیتے ہیں، ایک پتر تے ایک دھی، مولا پتر تو اڈے حوالے، دھی تو اڈی بہن دے حوالے، میں جی میں خالی آئی آئے میں، اللہ مان اللہ مان اللہ مان اللہ جل یا بقیت اللہ اللہ جل جی سیدہ نوکری کرام، کروڑاں زندگیاں قربان،
علی اصغر نو چاہ کے حسین ٹر پے، اے انداز تھے شہزادہ اتے ابا قدمہ دیا ہٹ. کیوں بھائی جڑے سمجھ گئے چاچی کون ٹرے ہو سی پیچھے؟ واہ بھائی واہ بھائی ہائے کر کے پیا دن بہن جائیں اجر راج کھڑایا نائی اما سما پیچھے ٹر پے. مظلوم ویکھیا نا دھی نو آندیاں عرشل ویکھیا دن میں علی اکبر دی برچی کٹ دیاں مدد نہیں منگی، میں غازی ال ویندیاں تے آندیاں مدد نہیں منگی، زندگی اصغر دی بھی نہیں منگدا. میرا اللہ بس اتنی مہربانی کر اے بھرا نو تیر لگدا نہ ویکھے، اس قاتل دے دربار وچ میرے قتل دی گواہی ونج دیونی ہے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا. اس علی اصغر نو تیر لگدا ڈٹھا اے تھائیں مر ویسی شام میریاں گواہیاں کون ونج دے سی. تواڈے مذہب وچ ماتم واجب ہے، سینہ پیارا نہ کرنا تے تیاری کرنا. پھر بیٹی نو آکھیا نے معصومہ تسی ایتھے ہی رک جاؤ، میں اصغر کن پانی منگ کے ہونے والا سا. یہ امامت دی دعا دا اثر آئی. بابے آکھیا رک جاؤ تے دھی دے قدم رک گئے. بہو پھپھی دی جھولی اچ جدہ میں ولساں تینوں پتہ لگ ویسی. مخدومہ دی جھولی اچ معصومہ حسین 7 کناتا عبور کیتیاں. اے انداز یاد رہے تھے علی اصغر تے اتے ابا. شام دے فوجی ایک دوجے نو ہس کے آدن بس ہن حسین تھک پیا ہے. عباس لے گئے نے مان مک گئے نے فوج ختم ہو گئی ہے. آپ زخمی ہیں. حسین قرآن لئی آندا ہے. ابن سعد گھوڑا بجا بجا کے ودیا دے نا حسین دا قرآن نہیں مننا. فوج چ ایک ابن سعد نہیں ہے، لکھاں دا لشکر ہی ابن سعد دا کردار رکھدا ہی. انہاں بغیر تاں کہ قرآن نہیں مننا تے حسین ابا تلو 6 مہینے دا پتر برآمد کیتا ہے. حسین آدن قرآن نہیں آیت تطہیر دا آخری حرف ضرور ہے. اے محنت ہے دو شاہیاں دی انہوں پیاس کیتا ہے مجبور ہے. تواڈی مذہب دے وچ میں مجرم ہو ساں. دریا پہ چل دن تے تواڈے نہیں اس دی دادی دا حق مہرے. جی سوال پہ کر دے ازادار حسین آکھیا کہنے یہودین عیسائین ہندوین نانے دا کلمہ پڑھنا لے لکھاں مسلمان مصطفیٰ دی مہر دا سوار 6 مہینے دا بچہ. پھر مخاطبہ آنکھاں بند کر کے مخاطبہ اے بزرگ مدا خان اے لفظ دیاں دے حصے دا پڑھ کے سوال کر دیاں. جیڑا بچہ بابا زیگم شاہ جی سرکار 6 ماہ دا ہوئے انہوں ماں گلاس نال پانی نہیں پی ویندی، پیالے نال نہیں، جام نال نہیں، پانی والے برتن وچ انگلیاں تر کر کے ماواں ہوٹھاں نال لاویں پیاس بجھ ویندی ہے. دریا دے کنارے تے دریا دی مالک دا پتر کھڑا دے اتنا دے چھوڑو. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. الاجل یا بقیت اللہ الاجل یا منتقم. میں بسم اللہ کراں بس اتنا دے چھوڑو میرے اصغر دی پیاس بجھ جائے تے اگے تیرے گل دے جواب ایتھے آئی. اگوں مسلمان پیا دن پیاسے آپ ہو. حسین پیاس تو ان خود لگی ہے. پتر دے وسیلے نال پانی پیندے ہو. بچہ پانی آپ منگے تا مل سی. موڈے نالو ہٹا کے چہرہ سامنے کر کے مظلوم فرمایا علی اصغر وہ آدن آپ منگ جی میں دادی نو حق نہیں ملیا پانی تین بھی نہیں ملنا پر تو ہیں میری فتح دا ضامن. اصغر اتمام حجت کرے سے میری گواہی دے سے. ہون علی اصغر بولے اصغر کوئی عیسیٰ تو نہیں گود میں بولے میدان میں بولے گا آخری علی ہے. بابا پانی منگنے جی علی اصغر بابا انج منگساں قیامت تائیں. جیڑی ماں سن لیا جو اصغر پانی منگیا ہا وہ اپنے بچے نو ہی پانی پہ ویندے میری پیاس یاد کر کے رو ضرور پوسی. بابا اجازت دیو میں منگدا پانی. ایک ابا بچھائیے مظلوم کربلا زمین تے بیٹا ابا بچھا کے اتے 6 مہینے دا بیٹا لٹا کے ایک قدم جو مسافر پیچھا ہٹن تے علی اصغر چادر تے تڑپ دے. تیری ہائے دی قسم حسین تیز قدم اگا چاہ کے آدن ہائے اصغر ریت گرم ہے
بابا ہو سکتا ہے مٹی گرم ہوئے پر اے دسو میری اماں دروازے تے ویدے پہن آس اگر ویدی پئی ہے ماں رو کے آدھے بابا جی ماں میری ویدی پئی ہے تو میرے تلوے ابا کٹ لو میں گرم پا ریت تے سماؤ چاہ تلوارہ میں چلاونیاں نہیں تیر میں مارنے نہیں جنگا میں کرنیاں کوئی نہیں میں گرم ریت تے پانی منگا نبی میری ماں دے حق کے دعا کرے انبیاء واہ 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 مرحبا اجرکم اللہ انبیاء میری ماں دی محنت نو سلام پتر نصیب نے جائیاں دے کاج نے مولا مشکلات آسان فرماویں بابا جی راضیاں اما شبیر دی دعا تے میں تو مسافراں دعا کر کے ٹور ویسا مسائب پڑھنے اگلے چاروں دن لمبا تے میرے نال سفر اذان دا کرے تھک نہ منی آئے شام دی تھکی تو اپنے آنسو پندے روے آئے پھر وہی خیمے والا انداز ایک ہاتھ فید بھائی بابا جی زمین تے سید زادہ دوجا بیٹا میدان آل یا معاشر الناس ایت بالماء انا اتشان الماء الاتش الماء الاتش پھر علی اصغر مڑن بابے والے پاسے السلام علیکہ یا ابا عبداللہ الحسین بابے تے سلام کر کے علی اصغر پانی منگے اٹھاں دے گوڑے زمین تے جا لگے حبشیاں دا 10,000 دا لشکر تلواراں زمین تے سٹ گیا دے شامی جھوٹ بول دے نے آدھے باغی باغی نہیں یا نبی ہے یا امام ہے یہ تو 6 مہینہ دے بچے پہ بول دے واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ جدہ فوجیاں آکھے نا یا کوئی نبی ہے یا امام ہے اس ویلے علی اصغر آدھن ہائیں بابا جیڑی جنگ چاچے تو نہیں مکی میں مکا نہیں چھوڑی او جیڑے تواڈے اوتے فتوی لا کے قتل کرن آیا نا او بھی من گئے یا تساں نبی ہو یا امام مرحبا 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 اجرکم اللہ مرحبا اجرکم من سیدہ فوج وچ مچی ہل چل جدہ اپنی فوج آ کے اس نے شامی جھوٹ بول دے اس ویلے ابن سعد کمینہ دوڑے آئے عباس تنا لڑائی مسلمانہ دے ڈر لے گیا حرمل بے غیرت شراب پی کے اپنے خیمے چھتا پی آئی 6 محرم صبح دا ٹائم ہے مجلس میں پڑھ چکا بڑا رو چکے ہو اے میرے گلے غلام والا کپڑے بابا جی یہ میرے بابا اعظم شاہ جی تواڈے وسیلے نال میرے بدے ہوئے ہاتھ ہیں اے میرے جوان بزرگاں دی مدد نال جوان بیٹا اے میرے بدے ہوئے ہاتھاں تے نگاہ رکھیا ہے جے حسین دا ماتم کیتا ہے جے سیاہ صدا جائے وہ شرابی دے کول ہی نہ پوے مطلب صحبت دی وجہ تو تیرے تو غلطی ہو جائے تو شراب سیداں دے بڑے نقصان کیتے ہیں بابا جی شراب تواڈیاں دادیاں نو بڑا روا جائے غازی دے لہ جان دے بعد شراب پی کے بے غیرت ستا پی آئی منہ دے باہر اس پیر دی ٹھوکر ماریے اٹھی تے لڑنے اٹھ کے آدھے کیوں کوئی عباس تو بڑا جرنیل آ گیا یہ بے غیرت آدھے جرنیل سارے تو چھوٹا ہے کام او چکی تس جڑا عباس نہیں کیتا 6 مہینے دا تس ہے بار بار پیا بول دے ایک واری بات بولے آتا ساری فوج میدان جو بھاج ویسی حیوان دوڑ ویسن جلدی کر اکتا کلام الحسین بچے تے حسین دی کلام قطع کر جہدے مذہب وچ ماتم واجب ہے بندے آدھن جو ایسا کھیا تیر مک گئے نہ میں انج پڑھیا ہے نہ کدائیں شاید لکھی ہویا ہوئے تیر مکے کوئی نہ شراب دے نشے 34 سال دے قاتل 6 مہینے دے مقتول واسطے او تیر چایا جڑا جنگاں وچ حیواناں نو مریندا ہے آفرین مرحبا اجرکم اللہ میری ملت دی ایک سرمایہ ہستی سرکار علامہ آغا نسیم عباس رضوی دے درجات بلند ہوئے آغا نسیم عباس دے ایک جملہ واجب ہو گیا اس موضوع اچ پڑھنا وہ آدھے ہیں ایڈا بھارا تیرا اے مارے نہا علی اصغر تے رکھ چھوڑیا معصوم تے کافیا پھر میں جدائیں پڑھا میں آگا جی واسطے بڑی بابا جی دعا کریں نا میں روایت پڑھی سید جگر سنبھال لونا تے امتیاں تو بابا جی مکان جھال لونا علی اصغر نو مارن واسطے اس بے غیرت جیڑا تیر چاہے او دا وزن 9 کلو آئی
پھر سمجھ آئی معصوم 6 مہینے دا تے 9 کلو دا وزنی شاباش آفرین مرحبا جرکم اللہ میں سخت پڑھتا نہیں راول پنڈی سخت سن دی نہیں اشارے نال نتیجے تے پہنچو تا 9 کلو دا وزنی تیر 34 سال دا قاتل 6 ماہ دا مقتول ایک کمینہ فوج چوگے ودیا اچھے ٹیلے تے بہ کے لوہے دی کمانے چ اگلا حصہ تواڈا لوہے دی کمانے چ اس بے غیرت 9 کلو دا وزنی تیر رکھ کے سرے ملائے حسین علی اصغر نو مٹی تو چایا تے اصغر دی ماں دروازے تے ڈٹھا جہاں دے مذہب وچ ماتم واجب بی بی نو پتر ویکھنا بھول گیا دوڑ کے اپنے خیمے چائے دوپٹہ سر تو لہا کے علی اصغر دی ماں کمر بدی کمر بد کے جہیز والے صندوق چو پیو دا دتا ہویا تیر کمان کڈیا خیمے دے دروازے تے آ کے گوڈی زمین تے لا کے ہرمل دی گردن دا نشانہ لیا فضہ دوڑ کے عالیہ دا ہاتھ پکڑ کے آتے نا اجڑ دی پئییں بھر جائی جنگ تے تیار ہو گیا واہ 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 مرحبا جرکم اللہ ویڑا پیا اجڑ دے شاباش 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 اجڑ دے پیو بھر جائی جنگ تے تیار ہو گیا علی حسین دے قدم تیز ہوئے مٹی تے بیٹھی ہرمل دا نشانہ لین والی علی اصغر دی ماں دا ہاتھ پکڑ کے آتے بھر جائی کے پہ کر دے ہو بی بی میں امراؤل کیستی تھی ہاں میں پیو تیر اندازی سکھائی آئی میں ایک بیٹیاں جیندے جہیز اچ پیو تیر تے کمان رکھی آئی میں پوچھن دیو ایڈے چھوٹے بچیاں نو تیر مریندے کی ویل جد آگیا نا امراؤل کیستی تھی آلیہ ہاتھ چھڑ کے آدھن ایک دفعہ وات داس کہندی تھی امراؤل کیستی پر جائی تھاک نہ جامے تا ایک واری وات نہ چاہ تیرے بابے دا نہ کے وے امراؤل کیس آلیہ سر جھکا کر کے فرمایا تو امراؤل کیستی تھی میں حیدر قرار دی دھیا عورتوں لڑائیاں دی اجازت ہوں دی کہندی جرات آئی میرے اکبر نو نیزہ ماریا پردے داراں نو جنگا کرن دا حکم ہوندا کہندی جرات آئی میرے قاسم دی لاش تے گھوڑے انج بڑھائی دیا نے مجلسہ کربلا انج بڑھائی دیا نے شاباش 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 آفرین مرحبا تیر کمان رکھ چا جی بھائی وید تیر کمان رکھ چا لکھاں دی فوجے 70 ملکاں تو آئیے اپنے اپنے ملکاں تے وانج کے اکسن حسین ایڈا غریب آئی جو پردے داراں جنگ کی تھی ہاشمی غیرت دا مسئلہ تیر کمان 60 تیر کمان زمین تھے اجت میں شہادت شروع ہی نہیں کی تھی اجے تے میں شہادت دا جملہ ہون پڑھنے بیٹا ذرا مائک دا آواز کھول کھا تھوڑی مدد کر آکھی ایک میں مزاج ملا میں مسائب شروع کرا تیر کمان زمین تے سٹ کے کمر نالو چادر کھول کے بی بی آکھے اصغر ہوشیار تیر تیرے حصے دے تیرے بابے نو نہ لگے علی اصغر تیر تیرے حصے دے اے نال تیرا بابا زخمی نہ ہوئے بس وقت ماں دے اکھن دی دیر آئی بیٹا تیر علی اصغر ال نہیں آیا بابے دیاں تلیاں تے اٹھ کے اصغر اپنی گردن تیر دے اگے رکھی ہے میں صدقے ہو جاواں یہ ذاکر دی روایت نہیں کسی عالم دا جملہ نہیں حجت دی امام زمانہ پردہ غیبت خون رو کے بیٹھے ہو دن سلام ہوئے اس شہید تے زوبہا من الورید الال ورید ایک شاہ رگ کو لوں بئی شاہ رگ نہیں تیر علی اصغر دی گردن چو پار ہویا ایڈا زور دا وزنی تیر چلیا گردن چو گزر کے حسین دے بازوے چا لگا اصغر موڑ کے بازوے تیر لگ دا ڈٹھا خیمے علموں کر کے آدھے اممہ ناراض نہ ہویا ہے میں کوشش تو بڑی کی تھی ہے پر میری گردن چھوٹی آئی تیر بھارا تیرے مذہب چو واجب ہے شاباش شاباش آفرین مرحبا جرکم اللہ میری گردن جیوو پہ میری گردن چھوٹی آئی ہرمل دا تیر باؤں بارا آئی بابے دا بازو زخمی ہو گیا پھر علی اصغر بابے دی تلیاں تے بابا جی تڑپے بین مسکرائے بین تے پیشانی رکھی نے بابے دے ہاتھ تے علی اصغر مسکرایا کیوں ہے ظلم جب حد سے بڑھ گیا تو رو دیا قاتل رنن تب علی اصغر نے سوچا مسکرانا چاہیے بلکہ نہ قاتل کو اپنے تیر پہ تھا فتح کا گمان اصغر نے مسکرا کے نتیجہ بلند دیا بھلا انہیں بھائی اصغر مسکرایا کیوں ہے عالمی حسین کانفرنس ہوئی عیشائی مسجد
ہندوستان دا وزیر تجارت مہمان آئی، اسے ایک جملہ آکھی آئی تے کس سے مسلمان نو پھر پڑھن دی ضرورت نہیں رہی. اس شاہی مسجد لاہور کھلو کے آکے آئی کربلا میں مسلمانوں نے ایک ایسا صغیر بھی مارا جسے یہ بھی پتہ نہیں تھا تیر کھا کے ہنسنا ہے یا رونا ہے. اللہ مان اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السید. عجیب ہو پہ شالا تواڈا بھلا ہوئے. علی اصغر اے تا ہندو دا کی دائی نا. علی اصغر مسکرایا کیوں میں؟ شہزادے فرمایا کیویں نہ مسکراواں ہا من دادے علی دی زیارت ہوئی ہے. حسین آدن تائیں دادے علی نو ویکھیا کوئی نہیں سمجھاتا کہ میں فرمایا روز نے آدے چاچا عباس دادے علی دی شکل ہے. واہ بھائی واہ میں چاچے دی وجہ تو دادے نو سمجھانے. حسین چم کے آدن کے حال آئی میرے بابے دا اصغر آدن وال کھلے ہویا نے کوئی سارے چ زخم آج دے چ خون ودا لڑدائی تواڈا بابا بہوں ودے روندے ہن. اصغر تے تڑپیا کیوں ہے؟ بابا میں تڑپیا تے نہیں، میں تو تواڈے ہتھاں نو امامت دا کعبہ سمجھ کے سجدہ کیتا ہے. سجدہ تے شکرے لے کریندا ہے. ہاں بابا کل دا محرم دی رات آئی باقی ماواں پتر تیار کریندیاں میری رو رو کے آدھی آئی باقیاں دے تے ٹور سکدے نے میرا تے ٹور ہی نہیں سکدا. شالا میرے اصغر علی قربانی منظور ہوئے تیر لگ گئے میری ماں دی دعا قبول ہوئی ہے میں شکر دا سجدہ ادا کیتا ہے. ہن حسین پتر نو الٹا لٹائے تلیاں تے انج سنبھال کے انج حسین تیر وچ ہاتھ رکھے شہزادہ تیر کڈن لگے تے کنڈ تے ایک ہاتھ آیا. کونو اوکھے ویلے مدد کرن والے فرمایا حسین اکھی کھول تے ہاتھ سنجان تیری ماں دادیاں نو پوتے بڑے پیارے ہوندے تو تیر کڈ میں کنڈ ملے سا. شالا وسو شالا وسو شالا وسو. علی اصغر دا صدقہ جنہ جھولیاں چ نہیں اللہ آباد کرے. جنہ میرے ذمہ لائیاں دعائیاں شہزادے دے خالی جھولے دا صدقہ اللہ تواڈیاں جھولیاں. بابا جی سرکار اجازت ہوئے تو ہن نتیجہ پڑھ کے ایک وین کریے لمبا مصائب پڑھدا تسا سن دے آؤ میں پڑھدا ہاں. حسین تیر چھکے کتنے خون نکلے اسی کیوں بھائی جی کیوں مولا دے ظاہر ماتمی کیوں سیدزادہ کتنا خون 6 مہینے دا بچہ 72 گھنٹے دا پیاسا. حسین چلو ودائے تھوڑا جیا خون ہاتھ تے آئے عرشل سٹن لگے تے آواز آئی قیامت تک خون دی بارش ہو سی. زوار جی زمین تے سٹن لگے مٹی بولی ہے قیامت تک فصلہ پیدا نہ ہو سن. اس ویلے پتر دا خون اپنی داڑھی تے مل کے تے ہولے ہولے کھلے آدن انکار آسمان کو ہے راضی زمین نہیں اصغر تمہارے خون کا ٹھکانہ کہیں نہیں. پتر دا خون اپنی داڑھی تے مل کے حسین کٹھا ہویا پتر ہتھاں تے چایا اپنے آپ نو پیا دن انج خیمے لے ونجا یا دی ماں مر ویسی یا اس دی بہن مر ویسی. بڑی دیر امام سوچ دے رہن یوم عاشور اسے ویلے تو لے کے تے جڑے دوپہر تک عمل کریں دے 7 قدم اگے 7 قدم پیچھے رضم بقضائہ و تسلیما لامرہ ان للہ و انا الیہ راجعون. کٹھو یا چاہ کے اپنے آپ نو ودیا دن کتھے لکاما اور راول پنڈی والے کچھ سوچ کے حسین کناتاں دے عقبے چا بیٹھے. حسین پتر نو مٹی دے سما کے تلوار کڈیے ذوالفقار چ سوال ہوئے لڑدے ہو؟ فرمایا نہیں میں علی اصغر دی قبر بنینا. تلوار واہ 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 مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ. میں علی اصغر دی قبر بنینا. حوصلے نال بھائی جان میں علی اصغر دی قبر بنینا. تلوار آدھی اکبر دے قاتل تے چلا ہوا میرے کولو پتراں دیاں قبراں بنوائیاں نے. چار کام شریعت وچ پیو نو منن نہ کرے اللہ نہ کرے ماں پیو نو نصیب و جوان اللہ نہ کرے کسے باپ دا بیٹا مر جائے حکم جنازہ نہ چاہے پیو جنازہ نہ پڑھاوے پیو قبر اچ نہ لہاوے باپ بیٹے تے مٹی نہ پاوے. شریعت منع کیتا ہے مت جگر پھٹ ونے. آئے حسین تواڈی غربت پہلے ہتھاں تے کوہایا وات قبر بنائی. میں مجلساں ختم ہوندیاں ڈٹھیاں جڑی سطر تے آ گیا وات قبر بنائی
قبر بنا کے دو قمیض ماں پوایا نہ ایک لہا لیا دوجے نو سیدزادہ دوہاں پاسوں چاک کر کے حسین پتر دا کفن بڑھایا کفن نو بند بدیندن جے ماتم کر سکو تا جدہ بند بدن دا ویلا آیا حسین اپنے امامے یعنی پگڑی نالوں چھوٹے چھوٹے کپڑے جدا کر کے پتر دے کفن دے بند بنائے ایک شہید کربلا جنہوں حسین دفن کیتا ہے آپ یار دعا منگو نہ شالا قبر نصیب ہو پوی ماتمی میرے لال تھکے آئے نہیں کفن پوائیے جنہوں نہ پڑھنا ہوں دے جنازہ حسین بادشاہ پتر دا جنازہ قبر دے نال لٹا کے سجے کھبے ہوئے کیا ہے اللہ اکبر کیوں بھائی کوئی رہ گیا ہی کانٹ پیچھے جنازہ پڑھنا لا کوئی ہائی جڑا اصغر دی نماز جنازہ شریک ہویا جدا حسین کیا اللہ اکبر اللہ کے جبرائیل آسمان چھڑ زمین تے جا او ہتھا تے پتر کو ہا کے کلا جنازہ کلا پڑھ دئی وانج قطار بنا اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السید اجرکم من الحسین فرشتے حوصلہ بیٹا ایک منٹ حوصلہ فرشتے آکے قطار بنائی حسین پتر دا جنازہ پڑھایا جدا جنازہ مکیا تے جبرائیل سیدزادہ جبرائیل آگے بات کیا تے استاد دا پتر اجازت دیو میں دفن کر دے ماں جبریل جلدی ٹبا چھڑ دے تیرا کام نہیں میں جانا میرا اصغر جانا میں جانا میرا اللہ جانا ہاتھ کمبے نہیں پتر قبر چلائیں دے بس مٹی نو اتنا آکھیا نے میرا 6 مہینے دے آرام کردہ ماں دی جھولی اجتے دے آرام مک گئے انہوں انج سنبھالیں جی میں ماما پتر سنبھلے دیا شاباش قبر سما کے سارا لپاس دفن شروع ہوندے آج ترتیب بدل دیتی نے ایک بک سٹیا پیر دفن دوسری دفعہ زانو تیسری دفعہ شکم تے چھاتی مر جاواں جملہ میں نہ پڑھا ہن چہرہ بچ گیا حسین جیڑے صابرین مٹی لیویں دن ہاتھ کم دے ہاتھ ہٹا کے آدن ریت گرمیں چہرہ نرمیں واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ وقت میں نے ویکھے جے ہاتھ تھے لے آمنی تو وقت جیڑے صابران پتر الکانڈ کر الٹے ہاتھ نال ریت پا کے تو امام نال قبر دا نشان مٹا کے تے جیڑا اصغر دی ماں آکھے آئی او چولا حسین چایا تے سامنے اصغر دی ماں حسین آدن حالی اصغر دی ماں امانت سنبھال عزت آلے و امانت ہتھاں تے آئی پڑھا چمین علی اصغر دی ماں دے انجے امانت ہتھاں تے آئی اصغر دی ماں دیاں اکھاں ایک جگہ تے رک گئیاں مارونی کوئی نہیں حسین آدن پتر مارے اگے ہی میرے تو مکان جال خون اللہ چولا آن اللہ کے پیا دیے پیا فجر دا تارا آئیو چڑسی اصغر پہ مرغ بلے سین بولی معمول مطابق آئیو پترہ کو پیمہ دے سین لولی تیری تھانج دا ویلا اے ہے حسین دی کربلا ان حق ہے پیرزا گمشاہ جی میرے تے کہتا ہے میں سیدان دے وین پڑھتا رہنا چونکہ رات نو ماتمداری ہو گئی 3 دی مجلس جو ہوئی کا ہی نہیں دی اجازت ہوئے تا 170 ماتم دیا کیے چاہ حسین اصغر دا قمیض تے اصغر دی مال ہے کہ خیمے آئے نا معصومہ ہر کہیں نو ودیا دیا ہی دعا کرو مل پوسی پانی میرا بابا منگن گیا ہے میرے تصویر نو پانی مل پوسی جدہ پتہ لگا اس بابا والا ہے اپنے خیمے ال دوڑیے حسین دین واندہ ڈٹھے اصغر دی ماں تو قمیض لے کے علی اصغر دے جھولے چرکھے آئے اتے حسین کپڑا پایا ہے کول آگے آدھیے بابا میرا اصغر پانی پی آیا ہے امام دا جواب سمجھے فرمایا ہاں دریا دی ٹھڈی ہوا لگی ہے پھر آسام گئی پڑھا ماتم آدھی تریجی رات دا تسائی سمدن آئی جے سام گیا ہے تمہیں ویر نو لوری دنیا معصوم پینگے دلائیں چاہت رکھیا ہے حسین سمجھن خالی جھولا جھلیں دیئے حسین اللہ نپ لئیے نکے نکے ہاتھ بان کے رو رو کے آدھیے اللہ دے ناتے اللہ دے ناتے
نہ لاتے اصغر دے منہ تو کپڑا ہٹا جا یا حسین خاتم کرنا تیرے مذہب واجب ہے جدا گیا سا اللہ دے نات اس چھوٹے بچے دے ہاتھ پکڑ لو. یہ چھوٹے بچے دے علی اصغر دا سپاہی ہے انہوں کے سکھائے چہرے تے ماتم کر کے رو شاباش بیٹا. جدا گیا سا اللہ دے نات کپڑا ہٹاؤ. حسین کپڑا ہٹائے بی بی ڈٹھے پھرا کوئی نہیں چولے تے خون لگا ہویا. حسین دے نات گلے لگ کے رو ویر ماریا گیا. ایک قدم پیچھے ہٹ کے ہاتھ بن کے آ دیے میں کہوں گل نہ لاؤ ہائے یا منت لاؤ چا میرا ویر مر گیا ہے میرے دور لاؤ چا جنہاں دے پھرا قتل ہونے بہنا زیور شاباش شاباش. آج ایک مین ہو نیاز حسین ہاتھ بدی کلا جی رو کے آ دیا میں کہوں گل نہ لاؤ ماتم کرو ماتم یا منت لاؤ چا میرا ویر مر گیا ہے میرے دور لاؤ چا. نیاز حسین بھائی میں جتنا پڑھ دھرما تو ساتھ روندے ہیں تھکنا کوئی نہیں پر حسین آگیا آگا اللہ تے بی بی آگے دعا منگو نہ اتھائیں لے گئے ہونیا دیگر شمر تو جھنکاں تے نہ جھلیاں ہونیا. خیمے چ معصومہ کدی سجے دوڑ دین کدی کھبے دوڑ دین. ماں پوچھے کین ودی لب دیئے اچھر ہو کے آدھیے ویندہ کوئی مدینے دکھیا کو آنکھے ودی راہ نہ ویکھیں تانیا لہا میرا مارے گیلی اصغر نتیر ایسا کوئی نہیں واللہ